جڑے صحابہ حضور دے خیمے نو لگے ہوئے تیر بھی برداشت نہ کر سکتے تے اسی ختم نبوت تے حملہ چھوڑ کے تے بیٹھے رہندے. ہاں بیٹھے رہندے بھی ہماری جانیں بڑی قیمتی ہیں. مولا علی عرض کی تھی حضور دا بندے سن ہو. ہاں میں داں نو للکاریا لیکن میں نپنا اینو سی باقی تے نس گئے میں اینو نپ لے. ہاں شیر شمشیر زن شاہ خیبر جڑے حضور دے خیمے نو لگے ہوئے تیر مارن والے بندے نو نہ برداشت کر سکے تے ختم نبوت دے ڈاکوؤں نے جڑے پرچی دے رہا قیامت والے دن علی کھڑا ہونا ہے. ہاں تے نال صدیق اکبر بھی ہونے نال حضرت عمر بھی ہونے نال عثمان غنی بھی ہونے نال امام حسن بھی ہونے نال امام حسین بھی ہونے نال خالد بن ولید بھی کھڑے ہونے تے جنت تو جن ویکھ ویکھ کے بندے گزارنے. اس دن تو ڈر کے آج لے ان کی پناہ. آج دین دے ڈاکوؤں کو بچو. تاریخ لبیک یا رسول اللہ نال 1000% کھڑے ہو جاؤ.